پیر سید جماعت علی شاہ رحمۃ اللہ نے ایک سوال ہویا سی، فرمایا حضور بندہ کرے عمرہ، بندہ کرے حج، وہ دی نشانی کی ہے کہ قبول ہو گیا؟ کوئی نشانی بھی تو ہے نا حج قبول ہو گیا اس بندے کا، عمرہ قبول ہو گیا ہے کوئی؟ پیر صاحب نے فرمایا جی ہے۔ حضور کی فرمایا جس معاشرے جو بندہ عمرہ کرنے گیا ہے، جس معاشرے جو بندہ حج کرنے گیا ہے، انہیں حج کر لیا، عمرہ کر لیا، واپس آیا، وہ معاشرے والے کہن وہ لوگ بندہ یار بدل گیا ہے، بندہ تن من دا پاک ہو گیا ہے، کولو فیل دا پاک ہو گیا۔ فرمایا جڑا آ کے لوگوں دی نظر چ بدل گیا اور سمجھئے اللہ تعالیٰ نے وجہ سفر مکہ قبول فرما لیا ہے۔ لیکن بڑے افسوس نہ کہنا پہندا کہ حج بھی کیتی جاندے ہو تے لو بھی پیتی جاندے ہو، پھٹ نہیں سیندے دلاں دے تے ٹوپیاں سیتی جاندے ہو، تے کھو کے مال یتیماں دا تے بھیج مسیتی جاندے ہو، تے نفس دے چھری پھیر دے ہی کوئی نہیں، تے دمبے کیتی جاندے ہو، اور دسو دے شاد کھلے شان اور دسو دے صحیح اے کی کیتی جاندے ہو۔ آگے نہیں قربانی ہے کہ مسلمان بھائیو، کملی دنیا چیتے رکھیا ابراہیم دا لیلا، اے جناب تکبیر پھیری ٹکیاں نو لے لیاں نو سارا دن منایا، موج میلے کیتے، سنت ادا تے کیتی، تے نال ہی اس دن دیگر دی نماز بھی بولو عید والے دن بھی دیگر پڑھنا سی نہیں آئے تے عارفے کھڑی دی روح تڑپی، اور فرمایا سنت ادا کرو جم کرو، لیکن کملی دنیا چیتے رکھیا ابراہیم دا لیلا۔ ویخ محمد بخشا سارے ہی بھول گئے نہیں حسین دا دیگر ویلا، اور امام علی مقام دی شہادت بھی تے ہے نا، اس اثر میں وقت کو یاد رکھنے کی کوشش کرو، کملی دنیا چیتے رکھیا ابراہیم دا لیلا، ویخ محمد بخشا سارے ہی بھول گئے حسین دا دیگر ویلا۔ اللہ کریم دی رضا وقت جنہیں حج کیتا، میرے نبی فرمایا اس بندے دی جزا اللہ دی جنت ہے، اور جڑے بندے نے اپنی والدین دی طرفوں حج کیتا اللہ دے ماں پیو نو بھی بخشے گا، تے ماں پیو دی نسبت نال اس بندے نو اللہ تعالیٰ 10 جاندہ ثواب دے چھڑے گا۔ فرمایا جس بندے نے اللہ دی رضا علی حج کیتا وہ قیامت والے دن 400 بندیاں دی شفاعت کرے گا، او دے کہن نال ایک حاجی دے کہن نال اللہ 400 جہنمیاں نو جہنم جو آزاد کرے گا، تے جے حاجی ہوئے میرے تیرے گیا نبی نے شان بیان کر دیتی، تے جے حاجی حضرت علی ہون، تے جے حاجی غوث پاک ہون، حاجی ابو بکر صدیق ہون، حاجی عمر بن خطاب ہون، حاجی عثمان غنی ہوئے، حاجی مولا مصطفی شاہ ہوئے، تے حاجی امام حسن حسین ہون، اور بندے نے طواف کر رہے ہیں مکہ معظمہ کے اندر، تے چھوٹی عمر کے امام حسن حسین کے امام علی مقام تشریف لے گئے، ایک بندے نے سیان لیا، انہیں سارے طواف چھٹ گئے نا، امام پاک دے قدم چومے کہ تو انہیں قدم چومے نا، دوجہ کہنا تنوں پتہ نہیں طواف کر رہے ہیں، انہیں کہا حاضہ ابن رسول، اے نبی پاک دا شہزادہ ہے، نبی پاک دی عزت ہے، نبی پاک دا پتر ہے۔ حضور نے فرمایا کعبہ تیری شان بڑی ہے، لیکن تیرے نال زیادہ شان میری امت مومن دی ہے، میرے امت ایک تے جے آپ بندے دی شفاعت نہ 400 بندے بخشا جانا ہے تے دسو پھر امام حسن دی سفارش نہ کنے بخشے جانے نے، مولا علی پاک دی سفارش نہ کنے بخشے جانے نے۔ فرمایا تسی بہترین امت ہو، کیوں؟ تسی میرے محمد دی امت ہو، تے تانوں موتی خلفائے راشدین جے لبے نے، تے تانوں شہزادے امام حسن حسین جے عطا فرمائے نے۔ اس واسطے مسلمان بھائیو تڑپ پیدا کرو، جنہوں اللہ نے مال دیتا ہے، جنہوں توفیق دیتی ہے، حج دی ضرور حج کرو، حج دی نہیں تے عمرے دی جاؤ، نبی پاک دے دیاراں دی زیارت کر کے آؤ۔ اللہ کریم میری تہاڈی حاضری قبول فرمائے، آج میں نے حج جڑے گئے اللہ تعالیٰ انہاں دا حج قبول فرمائے اور دی حفاظت فرمائے، خیر وفیت نال اپنے وطن آن دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔